اور میرے تو قبل حافظ محمد زبیر حیدر صاحب، میں طالب علم، میں دعا کرنا کہ اللہ اپنی خاص رحمت دے نال سب دی محنت کاوش نو قبول فرما، اللہ ذریعہ نجات بنا۔ بزم علماء ساڈا یہ بھی پیغام ہے، اسی لوگاں نو ملان واسطے آئے ہاں، اپنیاں نو اپنیاں دے نال ملایا جائے، اپنیاں نو اپنیاں دے نال جوڑیا جائے۔ بزم علماء دا یہ بھی پیغام ہے، آج نوٹ کر لو چند منٹ۔ آؤ اس معاشرے دے اندر چند روز پہلاں ایک ویڈیو اجے بھی سوشل میڈیا دے اتے وائرل ہے، ایک باپ سرگودے دا اپنی بیٹی نو پچھلی سیٹ تے بیٹھایا ہے، ویڈیو ریکارڈنگ کردا ہے، ریکارڈ کرن تو بعد کار سمیت دریا دے اندر کار نو ڈال دیتا جاندا ہے۔ بھلا اس معصوم بچی دا کی قصور سی جس نو بغیر کسے جرم تو اس باپ نے خود بھی خودکشی کر لئی، بیٹی بھی جیڑی وہ بھی دنیا تو چلی گئی۔ او ویرو اپنیاں نو پہچانو، اپنی اولاد نو پہچانو، اپنیاں بھائیاں نو پہچانو، اپنے والدین نو پہچانو۔ اج اے ہوئی پیغام بزم علماء دا، اپنیاں نو پہچانیے۔ رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی آمد دا ایک یہ بھی مقصد سی، میرا نبی انج میلان واسطے آیا سی۔ آئیے بلا تمہید جو میں بات کرنا چاہنا، اپنیاں دا درد بڑا ہویا کردہ ہے، شاید تو پہچانیا نہیں، اے رب دا نبی ہے، بڑا جلیل القدر نبی ہے، نام حضرت سیدنا ابراہیم علیہ السلام۔ کافران نے نمرود مردود نے چیخا دے اندر سٹیا، آگ دے اندر رہے، باہر نکلے۔ سب نالوں پہلی ملاقات باپ دے نال ہوئی آزر دے نال۔ آزر نے ویکھیا، ویکھ کر کے کہن لگا آدھا نعم ربوں کا یا ابراہیم، اے ابراہیم تیرا رب واقعی بڑیاں بزرگیاں والا ہے، واقعی بڑیاں شانہ والا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دل دے وچ خیال پیدا ہویا، اپنیاں دا درد رب دے نبی نے پیغام کنج دیتا ہے، اللہ نے قرآن بنا چھڑیا ہے۔ آئیے سنیے چاند کڑیاں رب دا قرآن۔ رب کہہ رہے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ رب دا نبی کہہ رہا ہے اپنیاں دا درد، اے میرے بابا جان لیما تعبدو، ابا جان ابو محترم ابو جی انہ دی کیوں عبادت کر دے ہو؟ ما لا یسمعو جڑے سن دے بھی نہیں، ولا یبصرو جڑے ویکھ دے بھی نہیں، ولا یغنی عنکا شیئا بابا جان جو نفع نقصان بھی نہیں پہنچا سکتے۔ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتی کا فتبینی اہدی کا صراطا سویا۔ کہہ دیو سبحان اللہ، کہ سبحان اللہ تے بھی پابندی ہے اس مسجد اندر، پھر کہو سبحان اللہ۔ جی حکومت نے پابندی لائی ہے پھر بالکل نہ بولیا جے، بولو رب دی تعریف ہے، رب دی تعریف، قرآن سن کے بولیا کرو۔ آئیے رب دا کلام ہے، حق دا اعلان ہے، زبان جمیل الرحمان ہے، رب دا نبی کڈیاں سونیاں گلاں باپ دے نال کردا پیا ہے، رب دا نبی بول رہا ہے، رب نو ایڈا سونا لگیا، رب نے قرآن بنا کے آخر الزمان پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم محبوب دے اتے نازل فرما چھڑیا حضرت ابراہیم علیہ السلام اپنیاں دا درد بزم علماء دا پیغام اپنیاں دا درد اپنیاں دا دکھ یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا اے بابا جان انہ دی اے شیطان دی عبادت نہ کرو بے شک شیطان رحمان دا دشمن جے یا اباتی اس جملے دے اندر بڑا درد پریا ہویا ہے کاش تو قرآن نو سمجھ جائیں اس جملے دے اندر بڑا درد پریا ہویا ہے میرے مسلمان ویرا آندے نے یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا آندے نے بابا جان اے میرے ابو محترم اے ابو جی شیطان دی کیوں پیر یا باتی بابا جان میں ڈرنا پیا منو ڈر لگدا اے انی اخاف ان یمسک عذاب من الرحمن کدرے اے نہ ہوئے تسی شیطان دے آنکھیں لگے ہو تے تواڈے تے رب دا عذاب آ جائے آئیے اپنے آنو پہچانیے غزوہ بدر ہویا مختصر کرنا چاہنا چاند منٹ باقی نے 70 قیدی بن گئے 70 واصلے جہنم ہو گئے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم رب دے نبی دے چچا حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ حالاں اسلام قبول نہیں فرمایا وہ بھی انہا قیدیاں دے اندر شامل نے تینو اپنے پراواں دا کدی درد نہیں ہویا تینو اپنی اولاد دا کدی درد نہیں ہویا تینو اپنیاں دا کدی درد نہیں ہویا اے بھی میرے نبی دی سیرت ہے اے بھی میرے نبی دا پیغام ہے اے بھی میرے نبی دی زندگی دا حصہ ہے رات دا وقت ہے انہاں قیدیاں دے وچ جیڑے 70 بنے نے نبی پاک دے چچا حضرت عباس انج بیڑیاں لگیاں ہویاں نے نبی دے صحابہ سون دیاں تیاریاں کر رہے نے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ بیڑیاں لگیاں نے کران دیاں آوازاں آ رہیاں نے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی دے صحابہ سون دیاں تیاریاں پہ کر دینے تے نبی پاک دے خیمہ عالیہ دے وچوں رون دیاں آوازاں آ رہیاں نے صحابہ دے دل کٹ گئے رب دے نبی کس وجہ تو رون محبوب کس وجہ تو پریشان ہون رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں اپنیاں دے ڈاڈے درد ہویا کر دے جے بس میں علماء کا پیغام اپنیاں دا درد آئیے پہچانیے صحابہ دے وچوں صحابہ کہن لگے کون شخصیت ہے جو جا کر کے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کلو سوال کرے محبوب جی تسی کس وجہ تو رو رہے ہو اپنیاں دے ڈاڈے درد ہویا کر دینے صحابہ کہن لگے ایک کوئی ہستی ہے ایک کوئی شخصیت ہے جنہ دا نام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اجازت لیں دینے خیمہ عالیہ دے وچ داخل ہوں دینے رب دے سونے نبی صلی اللہ علیہ وسلم آپ رو رہے نے محبوب جی تسی کس وجہ تو رو تینو کدی اپنیاں دا درد نہیں ہویا بے دردہ سمجھ پراواں دے درد نو بے دردہ سمجھ ماں دے درد نو بے دردہ سمجھ باپ دے درد نو بے دردہ سمجھ برادری دے درد نو بے دردہ سمجھ چاچیاں دے درد نو بے دردہ سمجھ تائے دے درد نو رب دے سونے نبی دے کلو سوال ہو رہا ہے محبوب جی تسی کس وجہ تو رو رہے ہو محبوب نے فرمایا ابو بکر رضی اللہ تعالیٰ ویکھے آئی میرے چاچے عباس نو ہاتھ کڑیاں لگیاں ہویاں نے میرا چاچا جدن کرون دیاں آوازاں ہوندیاں نے میں محمد نو کیویں سکون آ جائے مینوں کیویں چین آ جائے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تڑپ رہے نے مسلماناں تو کدن تڑپیندا اپنیاں دا درد لے کے تینوں کدن اپنیاں دا درد ہوئے گا بے درد نہ بن پتھر دل نہ بن اپنیاں دے درد نو سنبھال میں آخری باتاں کرنا چاہنا رب دے پیارے حبیب جناب محمد
سارے درود پڑھو صلی اللہ علیہ وسلم۔ میرے تو بعد علماء نے، میں عالم نہیں، میں صرف طالب علم ہاں، چند باتاں کرنا چاہنا، بیدار کرنا چاہنا۔ رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دے نال پڑھیا کر۔ ایک دفعہ رب دے نبی بیت اللہ دے اندر تشریف فرمانے، کیڑا بیت اللہ؟ رب دا قرآن، رب کہہ رہے نے ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ ایک اللہ والے نے کیا بڑا سونا نقشہ کھچ دائے، آندائے جے نہیں اعتبار چلو مکے شریف جی، جے نہیں اعتبار چلو مکے شریف جی، بیت اللہ اندر جداں بانی حنیف جی، ہر ملکوں پہنچنا جوان ضعیف جی، کالے تے گورے اتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا کال جے ٹھار دا۔ بابے زمزام نے بڑا پیارا نقشہ کھچیا، اس وقت دی گل کیتی، ہن تے منزلاں بنیاں نے، آکھن لگے اچا کھلو کے ذرا مارو تیان جی، اچا کھلو کے ذرا مارو تیان جی، وچے پہ پھر دے ویکھو عربی جوان جی، گورے نشو نالے رومی پلوان جی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا، نام محمد والا کال جے ٹھار دا۔ رب دے نبی صفا مروہ بیت اللہ تے بیٹھ کے اللہ اللہ کر رہے نے، ادھروں رب دا دشمن آیا، ملعون آیا، امت محمدیہ دا فرعون بے ایمان ابو جہل آیا۔ رب دے سونے حبیب صلی اللہ علیہ وسلم آپ نو آ کر کے مندہ بول دائے، آپ دے بارے مندے الفاظ بول دائے، ادھروں رب دے سونے نبی آپ دے سر مبارک دے وچ پتھر مار دائے۔ میرا کتنا ٹائم رہ گیا جی؟ کتنے منٹ باقی نے؟ 5 منٹ باقی نے، انشاءاللہ 5 منٹاں دے وچ میں مکمل کرنا۔ سنو دھیان نال، رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا سر مبارک پھاڑ دیتا جاندا ہے۔ او سن لو دھیان نال، آخر وی لمحات آؤندے نے، حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، لوگو اپنیاں نو پہچانو، اپنے خون نو پہچانو، اپنے تے اپنے ہی ہویا کر دینے، او اپنیاں دے نال محبت کرو، پیار کرو۔ حالاں آپ نے اسلام قبول نہیں کیتا، آپ آؤندے نے، اے لونڈی مکمل مندر ویکھ لئی سی، ویکھ کر کے کہن لگی امیر حمزہ آج میں ویکھ دی محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے باپ زندہ ہوندے، میں ویکھ دی کس طرح ابو جہل آ کر کے سار پھاڑ دائے، کس طرح مندہ بول دائے۔ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، لوگوں کوئی اپنا ہوئے، اپنیاں نو پہچانیے، بزم علماء کا پیغام اپنیاں نو پہچانیے۔ جا کر کے ابو جہل دے سر دے اندر کمان مار دائے، کمان مار کر کے سر پھاڑ دائے، نال کہندے نے آج تو بعد جو تو میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم دے وال انگلی کریں گا، میں تیری انگلی اتار دیواں گا۔ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بدلہ لے کر کے واپس آؤندے نے، آکھن لگے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم راضی ہو جاؤ، خوش ہو جاؤ۔ محبوب نے فرمایا چاچا کس وجہ تو خوش ہوا، کیا تسی مسلمان ہو گئے ہو؟ آخے نہیں نہیں، میں تیرا بدلہ لے کر کے آیا، انجتے تو پاویں سارے کافران مار دے، میں نہیں ہو راضی پاویں مکہ
مکہ اجاڑ دے منو جے راضی کرنائی تے کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوکاں حبیب والی سینے نو ٹھار دی اکھے میں تے کلمہ نہیں پڑھیا اے میرے چاچا پاویں سارا مدینہ مکہ اجاڑ دے کافرانو مار دے میں راضی نہیں ہونا چاچا کیویں پتیجیا تو چاچا کس طرح پتیجے تو راضی ہونا ہے اکھے تو کلمہ پکار دے جدن سن دے نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ سن کر کے کہہ دینے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ لیں دے نے اپنے تو انسان ہو کر کے اپنے آنو نہیں ہو پہچان دا سن لا تیان نال اللہ دی قسمیں جانوار بھی اپنے آنو پہچان دینے سن لا تیان نال درندے بھی اپنے آنو پہچان دینے پرندے بھی اپنے آنو پہچان دینے تو تے اپنے آنو پہچانے آئی نہیں ویکھ کیڑی جنوں پیران دے اندر مسل دینا ہے رب دا قرآن حق دا اعلان زبان جمیل الرحمن بس میں علماء کا پیغام رب دا قرآن سندا جائیں ویکھ جنوں کیڑی نو تو مسل چھڑنا ہے اپنے دا درد رب دے قرآن نے بیان کیتا ہی وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ سُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ فَضْلُ الْمُبِينِ وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى اِذَا أَتَوْا اپنے دا درد قرآن نے بیان کیتا ہی پتھر دل نہ بن اپنے آنو پہچان حَتَّى اِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ کیڑی کہہ رہی ہے اپنیاں نال دیاں کیڑیاں نو چیونٹی کہہ رہی ہے اپنیاں نال دیاں چیونٹیاں نو آکھن لگی نہیں اپنے بلاں دے وچ داخل ہو جاؤ حضرت سیدنا سلیمان علیہ السلام انہاں دا نال لشکر آ رہا ہے انہاں نو پتہ بھی نہیں چلنا اپنے پاؤں دے اندر تہانوں مسل دین گے اپنے دا بڑا درد ہویا کردا ہے کیڑی درد بیان کر رہی ہے رب نے قرآن بیان کر چھڑیا ہے رب نے کیڑی دی آواز نو حضرت سیدنا سلیمان علیہ السلام نو سنوا چھڑیا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ کیڑیاں بھی اپنیاں کیڑیاں نو پہچانن تو اشرف المخلوقات ہو کے رب نے تیرے لئی قسماں اٹھائیاں نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین رب نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم تو اشرف المخلوقات ہو کر کے تیرے ہتھوں نہیں بچتے پہ تو کتنا پتھر دل بنیا پھرنا ہے
بزم علماء کا پیغام ایسے طرح ملا دیو اپنیاں نو اپنیاں دے نال نفرت دیاں دیواراں نو ختم کر دیو محبتاں نو پیدا کر دیو اے ہوئی پیغام حکیم عثمان غنی صاحب دا اے ہوئی پیغام مفتی عتیق الرحمن علوی صاحب دا اے ہوئی پیغام عبد الرؤوف ربانی صاحب دا اے ہوئی پیغام حافظ محمد زبیر حیدر صاحب دا اے ہوئی پیغام نورین پاکستان قاری بلال معاذ صاحب دا اے ہوئی پیغام قاری عثمان اسلم صاحب دا اے ہوئی پیغام بزم علماء دا کوچا کوچا نگر نگر شہر شہر اپنیاں نو اپنیاں دے نال ملا دیئے محبتاں کریے اپنیاں نو پہچانیے اللہ کے دعا کرو جو میں گنہگار نے بیان کیتا اللہ قبول فرمائے اللہ ذریعہ نجات بنائے جو میں وقت لے چکے ہیں 3-4 منٹ اوپر میں دعا کرنا اللہ تعالیٰ اپنی خاص رحمت دنال نوازے وما توفیق الا باللہ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماشاءاللہ جزاک اللہ. اس تصویر شیخ پوری جناب